گھر پہ ہوئے تو چبولو چا سبحان اللہ سب تو اونچی سنگت یارو باپ دیے جد صدقے پردی قسمت آپ دیے سب تو اونچی سنگت یارو باپ دیے جد صدقے پردی قسمت آپ دیے لبدے نہیں سب تو اونچی سنگت یارو باپ دیے جن صدقے پردی قسمت آپ دیے جیسا بولے تو چبولو چا سبحان اللہ باپ میرے کے حوصلے سارے ہے جادن باپ میرے کے حوصلے سارے ہے جادن پتر دیا وچ مصیبت پہچانن باپ میرے کے حوصلے بولو تو صحیح آ رہے باپ میرے کے حوصلے سارے ہے جادن پتر دیا وچ مصیبت پہچانن لوگ پرائے لوگ بیگانے لوگ پرائے کبھی بھی میرے کردے نہیں پر جان جدوں باپ مڑ کے واپس لبدے نہیں سب تو اونچی سنگت یارو باپ دیے جد صدقے پردی قسمت آپ جو ایسے سارے نہیں حضرات محترم اللہ پاک نے قرآن دے ابتدا دے اندر ارشاد فرمائے ذالک الکتاب لا ریب فیہ یہ او کتاب ہے جن دے اندر کوئی شک کہنی توجہ ہے یہ او کتاب ہے جن دے اندر کوئی عیب کہنی یہ او کتاب ہے جن دے اندر کوئی کمی کہنی یہ او کتاب ہے جن دے اندر کوئی نقص کہنی میں تواڈے کول سوال کرے دا ایک کتاب جن دے اندر کوئی شک کہنی ایک کتاب جن دے اندر کوئی عیب کہنی ایک کتاب جن دے اندر کوئی کمی کہنی ایک بولو تو صحیح ایک کتاب جن دے اندر کوئی نقص کہنی ہم ایک کتاب جنہ والدین دی عظمت بیان کرے ولونا والدین دی شان اس کی نشکا میں قرآن پڑھا چاہتا سارے نزوق ہوئے ایک ریاد بلند کر دے سبحان اللہ معاشر وچ رب رو لینا جرا دیوے صدقے کھولے نا کہ رقم دی زفر زبان ہو جڑی یار دے نا تے بولے اسم دے نا تے بولے سو کل اللہ خود فرمیسی لوگوں چپ کرو عمل ساری دنیا تے تولر دی دے رہے سبھے راز گٹھڑے آج کھولر دی دے رہے میں زفر میرا وعدہ میں بخشش کرے سا اگر میں کھولر دے تولر دی دے سونے رب نے میٹھے قرآن دے اندر سونا ارشاد فرمائے وقضا ربک الا تعبدوا الا ایاه وبالوالدین احسانا سبحان اللہ سونے رب نے میٹھے قرآن دے اندر سونا ارشاد فرمائے وقضا اے میرا پاک عربی لجپانا تو حکم فرما دے تو اعلان فرما دے اپنے رب دے طرف حکم فرما دے ہے میرا کریم اعلان تیرا ہے حکم تیرا ہے تو خود اعلان فرما تو ساری کائنات کا مالک ہے تو ساری کائنات کا رازق ہے تو خود اعلان فرما تیرا اعلان ساری کائنات سنے میرے کریم رب نے فرمایا اے میرا میٹھا عربیہ میں رب چاہتا ہے اعلان میرا ہوئے فرما
تے میری ہوئے زبان تے مصطفیٰ دی ہوئے میرا کریمہ میں کیا اعلان کرا پھر میں تسا اعلان کرو اللہ عبادت میں رب دی کرو میں رب دی عبادت دے بعد سب سے پہلا جرا عمل سب سے پہلا جرا کم ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا نماز میں رب دی عبادت میری عبادت اندر چلنا جرے ویلے تکبیر تحریمہ آکے پہلی اللہ اکبر آکے فرمایا بل سنا پڑھے بل مٹھے قرآن دی تلاوت کرے فرمایا بل رکوع کرے بل سجود کرے فرمایا بل اتحیات پڑھے بل درود پاک پڑھے بولو تو صحیح ہے بل میری عبادت اندر مغفرت دی دعا مانگے ربنا اغفر لی ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب سونے رب نے بار بار مٹھے قرآن کے اندر اپنا اشار فرمائے والدین دے نال حسن سلوک کرو والدین دے نال محبت کرو والدین دے نال پیار کرو والدین دی ہر بات منو والدین جو لوگاں دونوں جن نے والدین رب کو پیارے ٹھیک ہے پوچھو نوجوان کنو جنہ بابا رب کو پیارا ٹھیک ہے جنی اماں رب کو پیاری ٹھیک ہے ابے دی یاد جو دی جان بک نیر تے پیا وگے اتے بابا اج تو ہوے اماں دی بڑی یاد لگی پئی ہے نوجوان دی شادی جو تھی ہے ہر بیادری دا بندہ گھر تے بیٹھو ہر بیادری دا بندہ نظر پہ یاد ماں میں بھی نظر پہ یاد چاچے بھی نظر پہ یاد رشتہ دار نظر پہ یاد جڑا بابا نظر نہیں آیا جان دکھ دکھ نیر دے پیا وگے دے جان دکھ مار مار کے پیا رو دے اپنی شادی دے بابے کو یاد پیا کر دے آدھے بابا اج تو ہونے میں گھومے دھلا میرے حق دے میں دھلا میں غصے سے سوانے اماں دی بڑی یاد آندی پئی ہے اماں اج تو ہونے میری شادی تے خوشیاں مناوے آدھے تو تلے قدم ماں دے جنت دے او ساڈے آقا دا فرمان نہ اونچا ہو نہ چھڑکا دے قرآن دے وچ قدم ماں دے جنت دے ساڈے آقا دا فرمان نہ اونچا ہو نہ چھڑکا دے قرآن دے وچ بیان ماں کے گھر وچ